جنہوں قربانی کیا جاتا ہے۔ رجبی قربانی، رجب دے مہینے دے اندر جانور نو ذبح کیتا جاندا، لوگ قربانیاں کرتے، بتاں دے نام تے جانور ذبح کیتے جاندے اور غیر اللہ دے نام تے انہاں نو منسوب کیتا جاندا۔ کانوا یذبحون فی رجب یقال لہ العتیرہ، اور اس جانور نو عتیرہ کیا جاندا، اس قربانی نو غیر اللہ دے نام تے بتاں دے نام تے قربان کیتا جاندا۔ تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا لا فرع ولا عتیرہ، نہ کوئی فرع ہے نہ کوئی عتیرہ ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم نے ان دونوں چیزاں تو منع کر دیتا۔ اگے چل کے فرع کی انشاءاللہ تفصیل بیان ہوئے گی کہ فرع کینوں کہتے ہیں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے زمانے تو پہلا جاہلیت کے اندر لوگ اس مہینے کے اندر خاص طور پہ روزے بھی رکھا کرتے، مخصوص کر لیندے دے اندر روزے رکھنا، اور ان دنوں کو خاص کیتا جاندہ۔ اہل جاہلیت دے اندر خاص طور پہ روزے رکھ دے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو پہلا وکان اہل الجاہلیت یعظمون الرجب بالصوم، اہل جاہلیت رجب دے مہینے اندر خاص طور پہ روزے رکھا کرتے۔ تو اللہ رب العزت نے اس چیز تو بھی منع فرما دیتا، اور اس مہینے دے اندر مہینے نو کدی تقدیم کر دینا، کدی تاخیر کر دینا، کدی رجب نو اگے لے جانا اگلے مہینے دے اندر، کدی انہوں پیچھے لے جانا۔ مہینے دی تبدیلی اپنے طور تے کدی رجب نو آخری مہینہ قرار دے دینا، کدی پہلا مہینہ کدی قرار دے دینا، کدی دوسرا مہینہ قرار دے دینا۔ اللہ رب العزت نے اس چیز کو بھی قرآن پاک اندر منع فرما دیتا، فرمایا انما النسیء زیادۃ فی الکفر، مہینیاں کا اگے پیچھے کرنا، انہاں دی زیادتی کرنا یہ کفر ہے۔ کوئی بھی انسان اپنی مرضی نال کسی عربی مہینے کو اگے پیچھے کر سکتا، جو اللہ رب العزت نے مہینے کی ترتیب رکھی ہے اس ترتیب کے نال ہی انہاں مہینیاں دے اندر جو ہے معاملات کیتے جان۔